پہلی کبڈی پاؤن واسطے کھیڈ میدان دے وچ ودھیا ہویا ببر شیر کھڈاری۔ نوجوان دی پئی ہوئی اے ریڈ۔ آ جی بلوچ، ہائے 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 بلوچ لگا ہویا اس ویلے۔ دیکھدے آں وی کیہڑا لگا نوجوان، چڑھائی کر گیا اس ویلے حمزہ۔ او بلے بلے بلے، کبڈی، کبڈی، کبڈی۔ ہائے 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 ہائے، زندہ باد جی۔ جی، بڑی مہربانی جناب، زندہ باد چوہدری محمد اشرف صاحب۔ توجہ، کبڈی کیری آن اے اس ویلے کھیڈ میدان دے وچ۔ نوجوان ریڈ پاؤن واسطے اگے ولے ودھیا ببر شیر کھڈاری۔ چل وی سوہنیا، اودھرلے پاسے چڑھائی ہوئی اے چیمے دی۔ ہائے ہائے آصف چیمہ، مستنصر چیمے دا نکا ویرا ببر شیر اس ویلے ڈک لین دی کردا ہویا کوشش جی۔ زندہ باد، بہترین مہمانان معظم چوہدری محمد اشرف صاحب۔ ادھر ذرا توجہ، آصف چیمہ تگڑا جپھا کلیئر کر گیا جی۔ جناب چوہدری مقبول صاحب، برائے مہربانی ادھر تشریف لے آؤ جی سٹیج تے۔ مہربانی جناب چوہدری مقبول صاحب، چوہدری محمد اشرف صاحب میرے مہمانان معظم گراؤنڈ دے وچ تشریف فرما، خصوصی تشریف آوری دا بے حد مشکور جناب چوہدری مقبول صاحب۔ تسی اج ساڈے نوجوان بالکل ریڈی اس ویلے ہتھیاں تے۔ کیتا رب سوہنے نوں یاد، کہ کر کے رب نوں یاد ریڈر دیندے متھا ٹیک۔ جس جاپھی نے پکڑ بنائی، اوہ لاوے ریڈر دی بریک۔ اوہ ننگے پنڈے چمک رہے تے جگ رہیا ویکھ، ننگے پنڈے لشک رہے تے جگ رہیا ویکھ۔ بلے بلوچ، نوجوان ڈک لین دی کردا ہویا کوشش اس ویلے۔ مستنصر چیمے دا شاگرد نوجوان بلال 8 والا۔ ہائے ہائے ہائے، تگڑا جپھا۔ بڑی مہربانی جناب چوہدری محمد اشرف صاحب، 1000 روپیہ بطور الاؤ صدقہ، بڑی مہربانی، اچھے کم دا شکریہ جی۔ صغیر جٹ پا رہیا ریڈ پھر میدان دے وچ۔ چل وی جٹا پا دے کبڈی۔ اورلے پاسے چار لائن مین، اک کنی تے کھڑے راؤ حمزہ، جنید وڑائچ اور وچالے پاسے وی حمزے دی ٹچ ہوئی اے، لیکن پوائنٹ اس ویلے کبڈی دے کھاتے جڑ چکیا۔ زندہ باد جی۔ چوہدری علی حیدر جٹ صاحب، بڑی مہربانی۔ پان دے فیر کی، پان دے ڈبل، پان دے فیر کی۔ یار کی گل، تسی کوڈی پاؤن نکلنا؟ کی اے تہانوں؟ باؤ جیہدی واری ہووے ایتھے آ جایا کرو یار، ایتھے آ جایا کرو۔ ایتھے آ جایا کرو۔ جی زندہ باد۔ گراؤنڈ دے وچ کبڈی اس ویلے کھیڈ میدان دے وچ پے چکی اے۔ چل وی سوہنیا پا دے ریڈ۔ چوہدری مقبول صاحب ذرا توجہ کرو ادھر۔ 2 نمبر کنی توں فیر لگے آصف چیمہ۔ اگر کبڈی چس دیوے تے ایہناں پلیئراں دے نال تعاون وی کردا اے۔ ایمان والے جنوں مزہ آ رہیا، تاڑی لا کے دسو اک واری زوردار تاڑی۔ بہترین اس ویلے ساڈا مقابلہ، کبڈی دا خوبصورت میچ۔ نوجوان منیر اسلم منیرا ریڈ پا رہیا جی۔ چل وی سوہنیا پا ذرا کبڈی۔ ہائے ہائے ہائے۔ بلے اوئے، ادھر لگا جنید وڑائچ، جنید وڑائچ، جنید وڑائچ بغل بھری منڈے نوں ٹاپ لگ ڈک لین دی کردا ہویا کوشش۔ قینچی وج گئی اے، اوہ وجی ہوئی قینچی، لیکن کھلدیاں قینچیاں۔ آ گیا جی منیر اسلم منیرا، بہترین پوائنٹ اپنی ٹیم دے کھاتے کلیئر کر گیا جی۔ زندہ باد، کیا بات ہے۔ زندہ باد جی۔ کبڈی کھیڈ میدان دے وچ اس ویلے اک کنی تے کھڑا اے بلوچ اور 2 نمبر کنی توں لگا ہویا بلا۔ ہائے ہائے ہائے، چک نمبر 13 دی دھرتی، لیکن پوائنٹ اس ویلے کمانڈر دے کھاتے۔ بھائی سبطین کنگ جٹ صاحب اک پاسے ریفری کر رہے نیں، چوہدری عبدالحمید گجر صاحب چک نمبر 49 والے۔ لو جی کبڈی بلوچ دی۔ چوہدری مقبول صاحب توجہ۔ چوہدری اشرف صاحب بڑی مہربانی، محبت پیار دا بے حد مشکور۔ ساڈے نال اچھیاں پیار محبت اور پریتاں جی۔ واہ جی واہ، کبڈی۔ پنڈ میدان دے وچ پولے پولے قدماں نال منڈے نے بولیا ہویا دھاوا۔ پورے چوہاں جاپھیاں تے کیتا ہویا اٹیک۔ ہائے ہائے، زندہ باد۔ چڑھائی بلوچ دی ہوئی اے، چڑھائی بلوچ دی ہوئی اے، لیکن ہو گیا جے پوائنٹ ہرانی نوں ہار کے۔ کبڈی پا رہیا اس ویلے۔ ایہہ میچ تہانوں لائیو لبھ سکدے نیں۔ چوہدری نعیم اصغر صاحب اپنے کیمرے دے اکھ دے راہیں اج دا ایہہ میچ لائیو کور کر رہے نیں جی۔ جی کبڈی پا رہیا کاشی جٹ، او بلے جٹا، ادھروں لگا راؤ حمزہ، اچا لما قد ببر شیر دا۔ زندہ باد جی۔ جی چوہدری اشرف صاحب، ادھر توجہ، محمد فریاد، چک نمبر 44 دی دھرتی، کھیڈ میدان دے وچ کبڈی پا رہے آ۔ محبتاں دا بے حد مشکور جناب چوہدری محمد اشرف صاحب، اوہناں دی طرفوں فیر میرے نال 1000 دی اچھی حوصلہ افزائی، اچھا تعاون، بڑی مہربانی جناب، زندہ باد، محبتاں دا بے حد مشکور جی۔ بڑی مہربانی جناب چوہدری اجمل صاحب، الیکٹریکل انجینئر، چوہدری عدیل اشرف صاحب، مملک 1000 روپیہ، اچھا تعاون، بڑی مہربانی جی، محبتاں دا بے حد مشکور۔ لو جی، وارے تے کبڈی ایس ویلے۔ صغیر جٹ، کھڑکا کے پٹ، اج کٹے گا بٹ، صغیر جٹ۔ چل وی سوہنیا، موہرے چار جاپھی نیں۔ ہائے ہائے، کنی توں منڈے دی چڑھائی ہوئی آ، لیکن پوائنٹ کہندے کمانڈر دے کھاتے جڑ چکیا اے۔ زندہ باد اے۔ ایہہ ارکھی پتر پنجاب دا، ایہہ ہے دھرتی دا مان، ایہہ شملہ پیو دی پگ دا، ایہہ ماں دے سر دی شان۔ پت جمیا ماں نے سورما، ایہدی سب توں وکھری ڈک، ایہہ کلا میدان چ ایویں جاپدا، اوئے کلا ای جیویں لکھ۔ زندہ باد اے۔ پولے پولے قدماں نال بولیا دھاوا۔ چوہدری اشرف صاحب، ایہہ لگا بلال بلوچ، مستنصر چیمے دا شاگرد اے اور موہرے کہندے ریڈر وی بڑا تگڑا اے، لیکن جوڑ اجمائیاں پوریاں ہو رہیاں گراؤنڈ دے وچ۔ پڑ پے گیا سانھاں دا تے کبڈی دے میدان وچ اوئے پتہ لگدا اے جاناں دا۔ بلے اے بلوچا۔ چوہدری مقبول صاحب، بڑی مہربانی، جناب دی خصوصی تشریف آوری، میں محبتاں دا بے حد اچھا ہویا آ کے۔ جناب چوہدری مقبول صاحب، چوہدری محمد اشرف صاحب، بے حد مشکور، اچھی حوصلہ افزائی اور اچھا تعاون ساڈے درمیان ایس ویلے۔ دوواں ٹیماں توں خوش ہو کے بڑا بہترین انعام جی چوہدری مقبول صاحب دی طرفوں۔ واہ جی واہ، کبڈی فیر پھر میدان دے وچ ایس ویلے۔ مہربانی جناب چوہدری مقبول صاحب، اچھا انعام بطور کمنٹیٹر۔ شاباش، شاباش بھٹی، شاباش۔ واہ جی واہ، ریڈ پان واسطے منیر اسلم علی دا۔ چل وی سوہنیا، پا کبڈی۔ ایہہ تکھیاں سولاں جگدیاں نیں، ایہہ شکلاں ساریاں کم دیاں نیں۔ سن کبڈی والیا چوبرا وے، مینوں لوڑاں تیرے دم دیاں نیں، تے مینوں لوڑاں تیرے دم دیاں نیں۔ زندہ باد عباسی۔ ہائے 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 صفدر عباسی۔ اج پتہ لگنا اے کنے محنتاں کیتیاں تے کنے رات 12 وجے تک ٹک ٹاک چلائی اے۔ ہاں جی، صفدر عباسی۔ لو جی، کبڈی دا وارا پھر میدان دے وچ ایس ویلے۔ زندہ باد جی۔ جناب چوہدری شہزاد اشرف صاحب، اوہناں دی طرفوں وی 500 روپیہ، اچھی حوصلہ افزائی، اچھا تعاون، بڑی مہربانی جناب چوہدری محمد اشرف صاحب، زمیندار والا، چک نمبر 45، انجمن ارائیاں دے ممبر، میرے گراؤنڈ دے وچ موجود جی۔ چوہدری شہزاد اشرف صاحب، بڑی مہربانی۔ چوہدری مقبول صاحب میرے گراؤنڈ دی زینت بنے ہوئے آ ایس ویلے جی۔ آصف چیمہ صاحب، آؤ سٹیج تے۔ ہاں جی، آؤ جی۔ اک واری حمزہ چیمے واسطے تاڑی لاؤ، سارا انتظام ایہنے کیتا اے۔ زوردار تاڑیاں جی۔ ادھروں جناب میاں امتیاز صاحب دی طرفوں اچھا انعام، اچھی حوصلہ افزائی۔ ادھروں چوہدری اشرف صاحب دی طرفوں وی، ادھروں جناب چوہدری محمد اشرف صاحب، چک B، چک A، Chaudhry محمد اشرف صاحب زمیندار اعلیٰ، چک نمبر 45 اڈا، اوہناں دی طرفوں وی زبردست انعام، اچھی حوصلہ افزائی، اچھا تعاون، زندہ باد جی۔ کیا بات ہے، خوبصورت حوصلہ افزائی، زبردست تقسیم انعامات۔ لو جی، کبڈی دا وارا پھر میدان دے وچ، منڈا پولے پولے قدماں نال بولدا ہویا دھاوا ایس ویلے ریڈاں پا رہیا اے۔ چل وی سوہنیا، ذرا پا کبڈی۔ ہائے ہائے ہائے۔ رشید جوئیہ صاحب، بڑی مہربانی۔ چوہدری عباس چیمہ صاحب، چوہدری علی حیدر جٹ صاحب، چوہدری محمد رفیق صاحب، میرے نال موجود چوہدری مقبول صاحب، چوہدری اللہ دتہ صاحب، چوہدری نعیم صاحب، نعیم جیولرز والے، میرے گراؤنڈ دی ایس ویلے زینت بنے ہوئے۔ باہم موجود چوہدری عامر صاحب، چک نمبر 24، رانا ذیشان صاحب، چوہدری محمد اشرف صاحب، زندہ باد جی۔ کبڈی پا رہیا کاشف جٹ کہ آ پت پنجاب دے ویکھ تے سہی، پالے ددھاں مکھناں دہیاں دے، انج روپ چمکدے منڈیاں دے، جیویں سٹے ہون مکئیاں دے۔ حق لین لئی کینیڈا جاندے آ، فیر کھیسے بھرن روپئیاں دے، جد وچ میدانی آؤندے پارس، فیر کمبدے سجنا کئیاں دے، فیر کمبدے سجنا کئیاں دے۔ زندہ باد۔ وارے دی کبڈی ایس ویلے، نوجوان ریڈ پان واسطے اگے ولوں ودھیا ببر شیر کھڈاری، پورے چار جاپھی۔ اک کنی تے کھڑا اے محسن بلا، چاچے نصیر والا، دوسرے پاسے آ بلے محسن بلا لگیا اے۔ چیڑا جاپھی اے، بڑا سپرنگ جیہا جسم منڈے دا، اور پوائنٹ کمانڈر دے کھاتے۔ جیہنوں جیہنوں میچ چس دوا رہیا اے، تاڑی لاؤ اک واری پلیئراں واسطے زوردار جی۔ مہربانی۔ لو جی، چودھری مقبول صاحب، کبڈی پنڈ میدان صغیر جٹ۔ او بلے جٹا۔ پوائنٹ، ڈبل ٹچ دا اشارہ اے، سوہرا اے ٹیکا نہیں، کلے نوں کلا سارے ٹبر دا ٹھیکا نہیں جی۔ پوائنٹ کمانڈر دا جی، زندہ باد۔ اگلا 12 انک دی کبڈی کھیڈ میدان دے وچ پائے گا نوجوان۔ چل وی سوہنیا۔ اگلی گل بات ساتھی کمنٹیٹر رانا ذیشان صاحب جی۔ لو جی میرے ویرو، کبڈی پاؤن واسطے اس ویلے سلطان باہو کبڈی کلب دا تگڑا اس ویلے ریڈر، اودھروں آصف چیمہ، استاد مدثر چیمہ، پاکستان آرمی نال تعلق، اوہدا چھوٹا ویر آ لگ گئی جی۔ او ببر شیرا دھکا مارے اس ویلے گراؤنڈ دے وچ۔ جناب ساڈے لائیو کوریج کردے ہوئے جناب سٹار سنگار چودھری مقبول صاحب۔ اوہ دیکھو بچے کھڑے، پنج بندے۔ منیر احمد ٹارزن، اس وقت کبڈی کھلاڑی دا نام منیر ٹارزن، اودھروں چار جاپھی نوجوان جڑ گئی، تگڑا ٹاپ لائن دے وچ نام بولیا جاندا۔ ہائے ہائے ہائے، اگر جپھے دی تہانوں مزہ آوے، تاڑی مارو یار، تاڑی مار کے دسو۔ لیکن پوائنٹ کیہدے کھاتے جڑدا ای؟ ساڈے نال چودھری اشرف سٹیج تے بیٹھے ساڈے مہمان، جو کہ نال میاں امتیاز صاحب، کسے وی تعریف دا محتاج نہیں، بزنس مین۔ اوہناں دے نال ساڈے مہمان خصوصی چودھری مقبول صاحب، چودھری اشرف صاحب، مہربانی، خصوصی آمد تے محبتاں دا شکریہ جی۔ اودھروں فیر نوجوان تگڑا جاپھی جڑ گئے، ایمان نال تاڑی مارو جی، تاڑی مار کے دسو۔ اگر تہانوں کبڈی دا سواد آ رہیا تے تاڑی مارو یار۔ یقین من کے جو لکھاں روپیہ لایا اج سٹیج اتے، جنے ساڈے مہمان خصوصی، جنے کول ساڈے کول اپڑے، محبتاں دا شکریہ جی۔ جناب چودھری اشرف شاہزادے، میرے طرفوں خصوصی حوصلہ افزائی، 500 روپیہ میرے نال، محبتاں دا شکریہ جی۔ جنے وی ساڈی سنگت بیلی پیار کرے جی، جنے وی اپڑے نے، محبتاں دا شکریہ جی۔ کبڈی پاؤن واسطے فراز بلوچ، بلوچاں دا پتر، اودھروں نوجوان جنید وڑائچ، تے ہووے دوویں کتھوں پرتھوی تے وج کے للکارا۔ ہن تے نمبر اوہی نہیں آؤن جیہڑا ہوگا جان وچ پارا۔ پوائنٹ ہو گیا فیاض بلوچ دا۔ کبڈی پاؤن واسطے بلال اختر، نوجوان اس وقت ہلکا جیہا شریر نال ہتھ کری جاندا اے، اپنے وجود نال ودھ کری جاندا اے۔ نوجوان فیروزے دی دھرتی نال تعلق، سجی کیہدی تے نوجوان ہتھ ٹچ مارے حمزہ چیمہ۔ نمبر 25، کہندے جٹ پریوار نال تعلق اس ویلے استاد منور جٹ ٹیم کو، اوہ وی اج فل آنند ماردا ہویا کھیڈ میدان دے وچ۔ اودوں دے دے گل کی بندی اے، چار سٹاپ لائن دے وچ حمزہ مہر، چک نمبر 122 تے فیروزے نال تعلق، مہربانی خصوصی جناب اوہناں نے کیتا، چنگے ہوئے۔ دے دے گل کی بندی اے، پوائنٹ۔ جناب حمید گجر صاحب پوائنٹ the اشارہ دے دے، گل کی بندی اے، پوائنٹ کیہدے؟ جاپھی دے کھاتے جڑ گئی۔ جناب چودھری اشرف صاحب، چودھری بابے جی تقسیم، جناب ساڈے کول تشریف لے گئے۔ جناب چودھری اشرف صاحب کسے وی تعریف دے محتاج نہیں، زمیندار گھرانے دا پہلے کسے گراؤنڈ دے وچ۔ رانا شہباز صاحب، ایونٹ فورس والے، مہربانی خصوصی گراؤنڈ دے وچ آن تے ویلکم آکھدے جی۔ اے جی رانا شہباز صاحب، پاکستان ایلیٹ فورس، خصوصی ہوسٹ جناب، گراؤنڈ دے وچ تشریف لے کے محبتاں دا شکریہ جی۔ چار بہت ہی نوجوان اس ویلے گراؤنڈ دے وچ، لیکن پوائنٹ اس ویلے جاپھی نے بلوچ۔ محبتاں دا شکریہ چودھری اشرف صاحب جی، آ ست بسم اللہ، سجن آون اکھیں بھرن۔ جناب کبڈی پاؤن واسطے اس وقت جناب چودھری اشرف صاحب کبڈی دیکھ کے صغیر احمد جٹ، اوہ جتاں والا، اوہ میرے گل کی بندی اے، صفدر ماسی، جیو ماسی، چک نمبر 63۔ تسی لائیو ویڈیو دیکھنی ہووے تے سٹار سپورٹس پی کے دے اتے تسی لنک وی تہانوں مل سکدی اے۔ لائیو کوریج ہو رہیا۔ بھائی نعیم اصغر صاحب، مہربانی جی، جیہنے ٹائم کڈھ کے ساڈے کول آئے جی۔ بھائی حمزہ چیمہ، آیا ہے چیمے دا پتر، اودھر کہندے سی میٹر جنڈی، سلطان باہو کبڈی کلب دا اپنا ریڈر، پوائنٹ کدے اپنی ٹیم دے واسطے کھیل دتا، مہربانی جی۔ جی آرو کبڈی پاؤن واسطے منیرا ٹارزن، ہائے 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 جی، ایہہ صفدر ماسی، کدے موڈھے تے لا کے سدھے اس وقت گراؤنڈ دے وچ منیرے دا۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان بلال اختر صاحب، چودھری مقبول صاحب اس وقت فل نظارے لیندے ہن گراؤنڈ دے وچ۔ اوہناں دے نال ساڈے مہمان خصوصی جناب چودھری اشرف صاحب کبڈی ویکھ کے جی، اودھروں نوجوان بلوچ جڑ گئی، نوجوان بندے مدثر چیمہ، پاکستان آرمی والا برانڈڈ کبڈی کھلاڑی، اوہدا شاگرد نوجوان۔ دے گل کی بندی اے، ساڈے میچ ریفری چودھری سلطان گنگ صاحب۔ ٹیکنیکل ریفری اج گراؤنڈ دے وچ موجود جی۔ پوائنٹ کہندے ہو گیا جاپھی دا۔ اس وقت اچھا پوائنٹ اپنی ٹیم دے جناب چوہدری مقبول صاحب، اوہناں دے نال جناب ساڈے مہمان گرامی چوہدری اشرف صاحب، مہربانی، جو کہ کسے وی تعریف دا محتاج نہیں۔ اج ساڈے کول اپڑے نیں، اللہ پاک اوہناں نوں سلامت رکھے۔ کبڈی پاؤن واسطے فیر نوجوان اطہر ریڈر کہندے عباسیہ کبڈی کلب دا۔ اودھروں دیکھدے گل کی بندی اے۔ ٹیم کپتان تنزیل جگا چوپی والا، فیاض بلوچ جی، بلوچا صدقے جاواں۔ پوائنٹ کہندے ہو گئے تنزیل جگا چیتی والا۔ لیکن بہت ہی کبڈی پاؤن واسطے نوجوان لمبڑداراں دا پتر ادیب کمانڈو، کہندے پاکستان آرمی دا تعلق، اوہ وی گراؤنڈ دے وچ دھاوا بولدا ہویا۔ سجی کنی تے نوجوان، دیکھدے گل کی بندی اے۔ عاصم چیمہ، کہندے مدثر چیمے دا چھوٹا ویر۔ او بھائی سوہرا نہیں ٹھیک اے، کلے نوں کلا پوے، پورے ٹبر دا ٹھیکا نہیں، لیکن پوائنٹ ریڈر دے کھاتے، بہت اچھا پوائنٹ۔ مہربانی خصوصی جناب چوہدری مقبول صاحب، میرے نال حوصلہ افزائی، پیار بھیجیا۔ چوہدری اشرف صاحب، اوہناں دی طرفوں وی خصوصی حوصلہ افزائی، پیار بھیجیا، محبت دا شکریہ جی۔ اللہ پاک سلامت رکھے۔ جنے وی ساڈے مہمان پروہنے اج ساڈے کول اپڑے نیں، خصوصی دھنواد جی، میرے نال حوصلہ افزائی۔ ادھر کبڈی پاؤن واسطے نوجوان سلطان باہو کبڈی کلب، اوہناں دا ببر شیر ریڈر۔ ادھروں جاپھی وی کدے کسے نالوں گھٹ نہیں، کدے دھاوا بولیا ہویا۔ تاڑی مارو یار، ایمان والے، یقین من کے ٹورنامنٹ دا سواد آ، تاڑی مارو یار۔ جنے وی ساڈے دوست پروہنے اج ساڈے کول اپڑے نیں، اللہ پاک اوہناں نوں سلامت رکھے۔ ساڈے واسطے پیار بھیجیا، مہربانی خصوصی تعاون 1000 روپیہ، میرے نال حوصلہ افزائی چوہدری اشرف صاحب، محبتاں دا شکریہ جی۔ جی آیاں نوں جی، جنے وی ساڈے پروہنے اج۔ کبڈی پاؤن واسطے نوجوان نیرا ٹارزن اس ویلے، چک نمبر 25 نال تعلق۔ ادھروں منڈا جڑ گئی حمزہ مہر، ہلکا جیہا شریر اے، یقین منو اگر کبڈی دا سواد ہووے، تاڑی مارو یار۔ تہاڈے اپنے علاقے دا سلطان باہو کبڈی کلب دا اکھڑا جاپھی نوجوان حمزہ مہر جی، وڈیراں دا پتر، ارائیاں دا لکو جگر اس ویلے کھیڈ میدان دے وچ۔ آئے ہائے جیو، آئے ہائے حمزہ چیمہ، تیری لت چکری، صدقے جاواں۔ اج تیرا بھرا وی مان کردا تیرے اس گراؤنڈ دے وچ تیری گیم ویکھ کے۔ حمزہ چیمہ صاحب، دیکھو جی کبڈی، عاصم چیمہ ہی نوجوان، کہندے استاد مدثر چیمہ، اوہ وی گراؤنڈ دے وچ فل پروٹوکول دے نال اج گراؤنڈ دے وچ موجود اے۔ آصف ادھر سٹیج تے آ یار، آصف بھائی، کم آن دا سٹیج، براہ مہربانی۔ اوہناں دے نال جناب چوہدری اشرف صاحب ساڈا سٹیج دی بڑی فضیلت، اوہناں دی طرفوں وی ادھر وی آصف، ادھر وی خصوصی حوصلہ افزائی پلیئراں دے نال۔ ادھروں کاشی ٹارزن، ہائے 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 ہائے۔ آہ جوڑ ویکھ کے ایمان والے، اگر کبڈی دا جوڑ تہانوں چنگا لگے تاں تاڑی مارو۔ ہائے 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 ہائے۔ جیو تنزیل جگا چیتی والا تے کاشی ٹارزن۔ ہائے ہائے ہائے۔ پوائنٹ ہو گئے نیں جاپھی دے کھاتے۔ اس وقت سلطان ساہواں دی جنگ اے، عزت تے لعنت بھراواں دی جنگ اے۔ شیراں شہید دسدے تے ماواں دے پیتے ہوئے سیر دسدے۔ اگے وی پاویں ریڈاں تے ریڈاں، ہر کوئی چاہندا اے کولی میں کھیڈاں۔ کبڈی پاؤن واسطے سلطان باہو کبڈی کلب، ادھروں نوجوان کہندے عباسیہ کبڈی کلب دا ببر شیر ہیرا۔ ٹپ مارن دی کوشش، جٹاں دا نام کاشی ٹارزن، کہندے جٹاں دا اس ویلے چشم و چراغ۔ ادھروں نوجوان، دیکھدے گل کی بندی اس ویلے کھیڈ میدان دے وچ۔ رو حمزہ ٹچ مارن دی کوشش جنید وڑائچ نوں، لیکن پوائنٹ ہو گیا کہندے کاشی ٹارزن دا، کہندا پت جٹاں دا۔ اس ویلے کھیڈ میدان دے وچ کبڈی پاؤندا ہویا میران اکبر، فیروزے نال تعلق اے۔ ادھروں چار جاپھی کہندے کسے نالوں گھٹ نہیں، عاصم چیمہ، کہندے چیمیاں دا پتر، اشرف چیمہ جی، دیکھو تہاڈا ویر گیا۔ ادھروں نوجوان چیمہ، دیکھدے گل کی بندی، سجی کنی نوں ٹچ ماری۔ ادھروں سپیڈ، بلے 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 بلے۔ بہت اچھا پوائنٹ چوہدری اشرف صاحب، ساڈے اج دے مہمان گرامی، ساڈے چیف گیسٹ، ساڈے اچے اچے پروہنے، اوہناں دے نال جناب اوہناں دے صاحبزادے، ساڈے اج دے چیف گیسٹ، جو کہ کسے وی تعریف دے محتاج نہیں۔ احمد فوجی ساڈے کول تشریف لے کے آئے جی۔ ٹائم کر کے ساڈے کول چوہدری اشرف صاحب، چوہدری مقبول صاحب، مہربانی جی آیاں نوں جی۔ جنہاں نے ساڈے پراہنے اج ساڈے کول اپنے دی مہربانی، خصوصی حوصلہ افزائی، میرے نال 1000 روپیہ محبت دا شکریہ جی۔ چوہدری اشرف صاحب، جی آیاں نوں جی۔ ادھر فیر کاکا بھیا جڑ گئے جی۔ ادھر فیر دیکھ گل کی بندی اے۔ منڈے نے ڈھاہ کے رکھ لئی تاڑی۔ پہلے ٹاپ تے جو جا رہے ضلع رحیم یار خان دے وچ، ڈویژن بہاولپور دے وچ کلب جا رہی عباسیہ کبڈی کلب۔ ادھروں نوجوان بلال اختر۔ ہائے، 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 ہائے۔ نہیں جی، ادھر دوجے پاسوں نوجوان کہندے منیرا پائے گا اس ویلے۔ چھوٹا جیہا قد نالے حد کری جاندا اے، اپنے وجود نالوں حد کری جاندا اے۔ مہربانی جی، اس وقت چوہدری اشرف صاحب کبڈی دیکھ کے، چوہدری مقبول صاحب کبڈی دیکھ کے، اس وقت نوجوان سلطان باہو کبڈی کلب دا ادھروں جڑ گئی حمزہ چیمہ۔ چیمے جپھا لاوے تے سٹیج تے آ جی، یقین منے سٹیج تے اج چوہدری اشرف صاحب، ساڈے ویر چوہدری اشرف صاحب۔ اک منٹ، اک منٹ۔ ادھروں کبڈی پائے گا نوجوان صغیر احمد جٹ، جٹاں دا پتر، اس وقت گراؤنڈ دے وچ جنید وڑائچ، صغیر احمد جٹ جی۔ اے ببر شیرا، اک پاسے جٹ تے اک پاسے وڑائچ۔ ساڈے پوائنٹ ہو گیا اس وقت صغیر احمد جٹ دا، جٹاں دا پتر، جٹاں دا چشم و چراغ۔ کبڈی کھیڈ پاؤن واسطے نوجوان آ گئے فیر، کہندے مولوی، ہائے ہائے، آصف چیمہ، مدثر چیمہ جی ویکھ کے، تہاڈا لخت جگر، کہندا چھوٹا ویر فیر جڑ گئی، استاد منور جٹ جی، کبڈی ویکھ کے، ہائے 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 ہائے، لیکن پوائنٹ ہو گیا سلطان باہو کبڈی کلب دا، پوائنٹ ہو گیا سلطان باہو کبڈی کلب دا۔ اگلی کبڈی فیر پاؤن واسطے کاشی ٹارزن۔ ہائے، روہن اگر جپھا لاوے تے سٹیج تے، بس توں وی جپھا لاویں تے سٹیج تے آ جی۔ اج پتہ لگنا ای۔ ہائے ہائے ہائے، کہندے گوڑھا یارانہ گراؤنڈ دے وچ، کہندے فل ماحول ہو گئے، لیکن پوائنٹ ہو گیا کاشی جٹ دا۔ جی، کبڈی فیر پاؤن واسطے نوجوان بلال، محمد بلال نام اے، پاکستان رینجر نال تعلق اس ویلے پڑ میدان دے وچ۔ جیو ببر شیرا، کہندے حمزہ مہر صاحب، حاجی شیر جی دیکھ کے، ادھر دے گل کی بندی اے، بلال منا، ہائے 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 ہائے، قابل تاڑی مار کے دسو یار، اگر کبڈی دا سواد اے جی، تاڑی مارو جی۔ چوہدری مقبول صاحب، اج دے ساڈے چیف گیسٹ، ساڈے اج دے پروہنے، محبتاں دا شکریہ جی۔ جی یارو جی، لو جی، منیر احمد منیرا سنگیڑا، ہائے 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 عباسی، لیکن پوائنٹ کہندے ہوئے ریڈر دا۔ ہائے ہائے، چوہدری منیر احمد منیرا صاحب، اج یقین من کے جاویں، اج ہیرا پارٹی لگ رہیا گراؤنڈ دے وچ۔ اللہ پاک سلامت رکھے جی۔ پوریاں محنتاں گراؤنڈ دے وچ ہو کری۔ ادھر دے گل کی بندی، چوہدری مقبول صاحب، ساڈے چیف گیسٹ، ساڈے پروہنے۔ چوہدری مقبول صاحب، میرے نال حوصلہ افزائی، مہربانی، محبتاں دا شکریہ جی۔ جی آیاں نوں، خصوصی حوصلہ افزائی، میرے نال پیار بھیجیا جی۔ اللہ پاک سلامت رکھے، ساڈی یاد وچ آندی رہندی ساڈے پروہنیاں نوں۔ جی، ادھر آ ہے بھاجی کاشی، چنڈاں والی گوڈی نہیں ہیگی، لیکن پوائنٹ جھٹیاں ہوندیاں نیں۔ کاشی تابع صاحب بول رہا ہے، جناب مدثر چیمہ صاحب، کبڈی کھلاڑی، اوہ وی اج ساڈے گراؤنڈ دے وچ موجود ہے جی۔ اور ایہہ کبڈی فیر نوجوان، ہائے ہائے ہائے، سلطان باہو کبڈی کلب دا تگڑا ریڈر گراؤنڈ دے وچ۔ ادھر کہندے جاپھی وی کسے نالوں گھٹ نہیں، بلوچ اٹھ والا۔ چلو جی، محسن ولا، ہائے ہائے، محسن ولے، اگر جپھا لا تے سعید فوجی وی تیرے کولے پہنچی اے۔ سعید فوجی دا ویسے سعید فوجی۔ جاپھی، ادھروں چار جاپھی نیں۔ اک گڈی تے کھڑا حمزہ چیمہ، آصف چیمہ، بلال بلوچ اور محسن بلا چک نمبر 13 والا، چک 8 والا بلوچ۔ ہائے، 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 ہائے۔ لو جی، بلا لگا محسن بلا۔ یار، اوہی ہتھ کھڑا کر۔ اوہ نہیں، نہیں، اوہ چلو ہتھ نہیں کھڑا، اوہ ڈبل ٹچ دی مانگ کردا پیا۔ اوئے، اوہ ڈبل ٹچ دی کردا پیا۔ منڈے دا چک نمبر 25 دی دھرتی اور مورے چوہاں جاپھیاں تے کیتا ہویا اٹیک ہے۔ تنزیل جگا چٹی والا اور لگا ہویا صفدر عباسی چک 41۔ او بلے، او بلے، کبڈی، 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 کبڈی۔ زندہ باد۔ پوائنٹ کاشی جٹ دا۔ او جٹ ویکھدا پیا اے اج گراؤنڈ دے وچ۔ او زندہ باد ہے جٹا۔ استاد صفدر چیمہ صاحب، بڑی مہربانی۔ لو جی، کبڈی بارے دے اتے نوجوان پولے پولے قدماں نال منڈے نے بولیا دھاوا۔ لگا ہویا عاصم چیمہ، چک نمبر 25، چیمہ کبڈی کلب ہے۔ مستنصر چیمے دا نکا ویرا، چاچے یاسر چیمے دا پتر ہے۔ چڑھائی کر گیا منڈا اس ویلے ببر شیر کھڈاری۔ پوائنٹ جاپھی دا جی۔ چیمہ صاحب ادھر آؤ جی۔ میاں امتیاز صاحب دی طرفوں اچھی حوصلہ افزائی، اچھا تعاون۔ چوہدری اشرف صاحب، بڑی مہربانی۔ باہمراہ موجود ہے اس ویلے ساڈے درمیان جی۔ عہدے وی پھڑو جناب۔ چوہدری محمد اشرف صاحب، زمیندارے والا، چک نمبر 45، ساڈے گراؤنڈ دے وچ تشریف فرما۔ باہمراہ موجود ہے اس ویلے ساڈے درمیان جناب چوہدری مقبول صاحب، چوہدری مقبول صاحب اور چوہدری فرحان کلار صاحب، انشاءاللہ ایم پی اے حلقہ پی پی 257۔ لو جی، کبڈی کھیڈ میدان دے وچ۔ عاصم۔ جی۔ جی، بلوچ۔ واہ جی واہ، بلوچ۔ ہائے، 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 منڈا چڑھائی کر گیا اس ویلے بلوچ۔ زبردست پوائنٹ حاصل کرن دی کیتی ہوئی ہے کوشش۔ اچا لما قد ہے اور کہندے پورے کھڑ کے حوصلہ کر کے۔ کسے کسے نوں آؤندا ہے ول تھلے ڈگن دا، تے کسے کسے نوں آؤندا ہے ول تھلے ڈگن دا۔ چک نمبر 8 دی دھرتی، مستنصر چیمے دا شاگرد ہے، صغیر جٹ ناں ہے کبڈی دا۔ اس ویلے نوجوان رنگ دے اتے اور تنزیل جگا چٹی والا ڈٹ لین دی کردا ہویا کوشش۔ ٹیم کپتان ادھر جٹ، او بلے جٹا۔ جی بھائی چوہدری علی حیدر صاحب، بڑی مہربانی، اور جناب چوہدری فرحان کلار صاحب، جنہاں نے محبت پیار دے نال اج دا ایہہ سجایا ہویا بڑا خوبصورت کبڈی دا ٹورنامنٹ اور لگاتار سیمی فائنل توں بعد ساڈا فائنل میچ، فائنل مقابلہ جی۔ محبتاں دا بے حد مشکور جناب چوہدری فرحان کلار صاحب، چوہدری نعمان ساجد صاحب ہے، لاہوری موٹر والے، کبڈی پنڈ میدان چ پولے پولے قدماں نال منڈے نے بولیا ہویا دھاوا۔ علی حیدر صاحب، بڑی مہربانی، اور رانا حمزہ ندیم صاحب، بڑی مہربانی جی۔ لو جی، کبڈی دا وارا اس ویلے۔ ہائے، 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 او زندہ باد ہے۔ سبطین کانگ یار صاحب، مہربانی جی۔ تین پوائنٹ اپنی ٹیم دے کھاتے کلیئر کیتا نوجوان۔ رنگ دے اتے ودھیا ببر شیر کھڈاری۔ ایہہ تکھیاں 16 جمدیاں نیں، ایہہ شکلاں ساریاں کمدیاں نیں۔ اوئے سن کبڈی والیا چوپڑا وے، مینوں لوڑاں تیرے دم دیاں نیں، مینوں لوڑاں تیرے دم دیاں نیں۔ عاصم چیمہ، عاصم چیمہ، بلے، بلے، بلے۔ ہائے، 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 زندہ باد ہے جوانا۔ اپنی ٹیم دے کھاتے کلیئر کیتا اے۔ ریڈ دے اتے فیر آ گیا نوجوان، ہولے ہولے قدماں نال منڈے نے بولیا ہویا دھاوا۔ زندہ باد بئی۔ اور مورے چواں جاپھیاں دے ویکھاں گے کی بندا اے۔ ایدھر 2 نمبر کنی توں منڈے چڑھائی کیتی اے، تنزیل جگا چٹی والا، ببر شیر کھڈاری جی۔ واہ جی واہ، بڑی مہربانی جناب، محبتاں دا بے حد مشکور چوہدری فرحان کلار صاحب، میرے اج دے مہمان خصوصی، جنہاں دی تعریف کرن، سر خصوصا وکھاناں دی گل اے۔ رحیم یار خان دے وچوں نکلے، صرف اور صرف ساڈے اس فائنل، اوہناں دی محبت پیار دا بہت شکریہ۔ اور میرے انڈین فورس دے دوست جناب رانا شہباز صاحب گراؤنڈ دے وچ آئے، اوہناں دی محبت دا وی بہت شکریہ۔ جناب چوہدری محمد اشرف صاحب، فوجی طارق جاوید شہید میموریل کبڈی ٹورنامنٹ سالانہ جی، ریڈ پنڈ میدان دے وچ اس ویلے، تے ایہناں وچ ویکھو اللہ پاک نے کنا کو نور پایا اے، جیہڑا ٹل پلیئر نوں چاہیدا اے، اوہ ٹل خدا ضرور پایا اے۔ اپنے دیس دی شہید ہوندے ایمانی جذبہ تیرے حضور پایا اے۔ انج پاندے مخالف نوں حق ساقی، جیویں کسے بہار جمور پایا اے۔ او بلے، او بلے۔ ہاں بھئی، ایہنوں جاپھی نوں بھیجو، آصف چیمہ صاحب، ایہنوں بھیجو۔ اوئے کمو، میرا یار۔ آ بھئی آ، بہترین پوائنٹ اس ویلے کلیئر کیتا نوجوان کمو، بھائی عدیل اشرف the favourite player اے۔ بہت زندہ باد اے۔ اودھر وی جا بھائی۔ ہیلو، چوہدری اشرف صاحب دی طرفوں انعام۔ ایہہ ہلکا جیہا سریر تے ہتھ کری جاندا اے تے اپنے سریر نالوں ودھ کری جاندا اے۔ زندہ باد بھائی کمو، او زندہ باد جی۔ جی، بالے کمو دا ببر شیر۔ اودھر کی بن گیا؟ نوجوان نے فیر چڑھائی کیتی اے اس ویلے بلوچ۔ او بلے بلوچا، لمبے وال بلوچا دے، توں سب چھڈ دتا یا کی لگ تے لوکاں دے۔ او بلے بلوچ، استاد مستق چیمے دا ببر شیر اے اور پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا نوجوان بلال بلوچ۔ ہاں جی، راشد جٹ جی ریڈ پائے گا اس ویلے پنڈ میدان دے وچ نوجوان منیر اسلم منیرا، چک نمبر 15 دی دھرتی۔ بڑی مہربانی جناب بھائی بلا جی، میرے گراؤنڈ وچ تشریف فرما چوہدری فرحان کلار صاحب۔ انشاءاللہ، انشاءاللہ، ایم پی اے حلقہ پی پی 257، باہمراہ موجود جناب اوہناں دی سنگت میرے اس گراؤنڈ نوں رونق بخشی آ کے ساڈے اج دے اس